پاک تے شان صحابہ اللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک تے شان صحابہ اللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک تے شان صحابہ محفوظ کی تاثیر جو قرآن صحابہ اونچی پاک تے شان صحابہ اللہ میرا دین تے ایمان صحابہ پاک تے شان صحابہ اللہ میرا دین تے ایمان صحابہ باپ وطن دیش تے اولاد بھلا سبحان اللہ آنکھوں درو سبحان اللہ آنکھوں درو سبحان اللہ اگر شیر پہ پڑھ جا تیرا ایمان توڑا کہتے ہیں حضرت تشریف لے ہم زیادہ وقت نہ گھنا چاہنا او جنگلات پرندے بھی حیا کر دے جنادا جنگلات پرندے بھی حیا کر دے جنادا افسوس شرم کر دے انسانی تعریف بات کفر کا نقصان صحابہ محبوب نبی پاک تے شان صحابہ اللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک تے شان صحابہ اللہ میرا دین تے ایمان صحابہ نین دے سردار تے منظور نظر ہے شان صحابہ اللہ میرا دین تے ایمان کیا مختصر آخری دو شرطہ بدا ختم کرتا تو یا اچھے سبحان تکو جنہا صحابہ دے دیوانے مسترہ میرے حد چاہے سبحان اللہ حضرت زید رحم حضرت علامہ بڑا عبدالحمید توسی صاحب آخری دو شیر توجہ کرنا اصحاب نگر ہوں دیتا اسلام نہ ہوگا صحاب شان صحابہ اللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک تے شان صحابہ اللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک تے شان صحابہ اللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک تے شان صحابہ اللہ میرا دین
شان صحابہ